سائیاں تیڈے ناں توں، ساکوں کیہڑی شے توں چا پلائی ہئی، نہیں او لاہندی ساڈے ہتھوں۔ ہور سنا، ٹھیک ہے؟ شکر، شکر ہے ملکہ، توں سنا۔ آ رہی ہیں؟ بھائی تے بھائی نوں چکر مارن گیا سی، تینوں ویکھیا ہے۔ میں کہیا میرے جگر دا گوشہ جا رہی ہے۔ او بھولا ہی رہ گئی، بھولا ہی رہ گئی۔ بھولا تے مینوں بھولا توں بنایا تے میں بنا۔ ہاں، ہور سنا، گھر بار سب ٹھیک ٹھاک ہے؟ شکر، شکر۔ تے ہن ادھر کدے جاندا پیا؟ او میری جان، میں تینوں دسیا وے بھائی نوں چکر مارن گیا، تینوں ویکھیا تے مینوں اتوں جیہڑا وی بھجنی پے گئی ہے۔ اچھا، اچھا۔ تے میں اتھے تیرے کولوں آ گیا، میں کہیا دو پیار دیاں گلاں ہی کر لئیے۔ چلو، بڑی گل ہے، میں تاں آپ ویہدی ہوندی، میں کہیا کدوں دس جاوے، چلو میں وی ہن دو چار گلاں کر لیساں۔ اک تاں نکھاپنا بندہ میرے پچھے چڑھ جاندا، کی کراں، پچھوں وی ڈر آندا۔ ہائے ہائے، جانی۔ ہاں، ہور ہن کی کراں، میرا بندہ کیہڑے پاسے جاوے؟ ہاں، ہن کی کریے فیر، مجبوریاں۔ میں گل سن ملکہ، سدھی پچھنا۔ ہاں۔ یقین کر، میں اتھ بھجاں تیرے مگر۔ اچھا۔ مینوں تینوں سچا عشق ہے۔ سچا عشق۔ او نہ وے، میں ادھوں وی جان چھڈاواں تے اتھوں فیر توں مینوں دھوکا دیندا۔ نہ، نہ، ملکہ، گل سن نا میری۔ دنیا اتھوں دی اوتھے ہو جاسی، میں تینوں نہ چھڈساں مردے دم تک۔ چلو ٹھیک ہے، ویکھ لینے آں۔ ویکھ لے۔ میں یقین کرو، توں بہوں چلی پئی۔ توں مینوں آکھیں نا بھئی اسمان توں تارے تروڑ تے لیا، میں تارے تروڑ لیاساں۔ میری گل سنیں نا، تیری امی کتے گئی ہے؟ او تے چاچے بھولے نوں ملن گئی ہے۔ کیوں، خیر نال جاندی چاچے بھولے کول؟ پتہ نہیں، اوہدے کول پیسے وی لے کے آندی تے نویں نویں کپڑے وی لیندی۔ چلو، تیرا ابو کتھے آ؟ او تے باہر گیا کم تے، گھنٹہ گھنٹہ اوہدے کول کھلوتی رہندی ہے۔ اچھا، کر لینے دا بندوبست۔ چل، تیرا ابو آ تے فیر گل کرنے آں اوہدے نال۔ چل ٹھیک ہے فیر۔ تے تیری ماں روز جاندی ہے؟ جی۔ اچھا، تے توں اپنے ابو نوں کوئی نہیں دسیا؟ نہیں۔ چلو، ایہہ وی کر لینے علاج۔ تے گھر وی آندا ہے؟ ہاں، گھر وی آندا ہے۔ تے اوہدے کول وی جاندی ہے؟ جی۔ اچھا، اچھا، تیری ماں ایہہ کم کردی ہے۔ نی سیما، نی کی پتہ میری دھی نوں پڑھا رہی؟ او ملکہ بھابی، کچھ نہیں، میں پٹیاں پڑھاندی پئی، میں تے کپڑیاں دی گل کردی پئی آں۔ کون سے کپڑیاں دی گل؟ میں کپڑیاں دی گل کرنی آں، بھائی آندا، میں اوہنوں کہنا مینوں جتی لے دے، ٹھیک ہے نا، کپڑے لے دیندا، کپڑے وی لے لینے، جتی وی لے لینی۔ امی، پھپھی مینوں کوئی پٹیاں نہیں پڑھا رہی۔ کوئی نہیں پٹیاں پڑھا، میں کس ٹائم دی اتھوں آ رہی ہاں تے ویہدی آمنی آں جو پھپھی بھتیجی پتہ نہیں کی گلشن اڈا رہی ہیں تے کی گلاں کر رہی ہیں۔ او بھابی، ایسی کوئی گل نہیں، میں کپڑے جتیاں دی گل کرنی آ۔ تینوں او لے نہیں دیندا تے تینوں کپڑے لے کے دیندا، تاں توں فیشن کرینی، 24 گھنٹے ویکھی بدلی رکھنی سوٹ۔ تے تسی وی کہو تے تہانوں لے دینے، میں کہنی آں تے مینوں مل جاندے نے۔ تے تسی کہنا ہی نہیں تے تہانوں کتھوں ملنے نے؟ میں تے کھپ کھپ کے مر جانی آں، مینوں کدی لے کے ہی نہیں دیندا۔ تے تسی کہو تے تہانوں مل جا، میں کہنی آں تے مینوں جتیاں مل جاندیاں، کپڑے مل جاندے۔ تسی وی کہو، تہانوں وی لے دیوے۔ میں تینوں کتنی واری آکھیا، دھی نوں لے دے، مینوں لے دے، نہ مینوں لے دیندا، نہ دھی نوں لے دیندا۔ دیکھ تے سہی اوہدی دھی دا حال۔ ہاں، تے آندا تے کہو، لے دے گا پئی۔ چل آ، تیرے ابو نوں دس کے آؤں۔ کتھے لے کے چلی ہے؟ کدھر ہی نہیں جاندے پئے، اسی ادھر جاندے پئے آں۔ مینوں پتہ جتھے توں لے کے چلی۔ ایندے پیو کول جاندے پئے آں ویسے۔ توں اینوں چھوڑ نہ کری۔ کیوں؟ اینوں کتھے لے جاندے؟ اینوں کم گھلنا، چھوڑ۔ کیہڑا کم گھلنا؟ میں گھلنا نا، چھوڑ تے سہی۔ ملکہ بھابی، رہن دے توں۔ توں چھوڑ نا، میں کری اینوں کم گھلنا۔ اچھا، چل آ جا۔ اگے جاندی کماں واسطے۔ امی، مینوں کتھے لے کے جا رہی ہو؟ وعلیکم السلام، میری جان۔ پتہ کی گل، میری گل سن، اینوں لگ گیا پتہ۔ اچھا۔ اس دسیا چا پیو نوں تے گرماٹے نوں ہی پتہ لگ گیا تے اینوں ختم کر دے۔ نہیں، نہیں، چل۔ لے جا، لے جا، لے جا۔ ایہہ ہنے ختم ہوئی لے اتنے۔ لے جا، مار دے اینوں۔ یار، بڑی دیر توں نا میں تہانوں اک گل دسنا چاہنی آں۔ کیہڑی گل؟ تہاڈی جیہڑی بیوی ملکہ ہے نا، ہاں جی۔ ایندے نال اوہ بھولا نہیں ہے، اوہدے نال غلط تعلقات نے۔ تے بڑی دیر دی میں برداشت کر رہی آں بیٹی، ایہناں نوں سارے ہر گل دا پتہ، لیکن اوہنے وی تہاڈے توں چھپائی رکھیا تے میں وی چھپائی رکھیا اج تک کہ چلو تہاڈا گھر نہ خراب ہووے، لیکن اوہ جاندی اوتھے وی۔ تہاڈی نہ چھپائی رکھی گل، تسی کیوں چھپائی جے؟ بھائی جان، میں اس توں چھپائی رکھی کہ تہاڈا گھر نہ خراب ہووے، تے اج میں تہانوں دس رہی ہاں، تے مہربانی کرو، مال ڈنگر دا تسی خود کریا کرو گھر دا۔ تے نوکریاں ووکریاں چھڈو۔ ہن تاں میں کر لاں گا باجی، پر ایہو جیہے گھر نالوں بندہ ایویں ہی چنگا۔ جویریہ تہاڈی بیٹی نوں وی لے گئی، پتہ نہیں کدھر لے گئی۔ اوہ آندی تے میں پچھ لینا کتھے لے گئی ہے اوہنوں۔ ہاں، پچھ لو آپے ہی۔ ہاں جی۔ ہاں جی، ملکہ کتھے ہی؟ میری بیٹی کتھے؟ میں تہانوں گھنٹہ ہو گیا بھیج دتا سی، میں تاں اپنی سہیلی دے گھر گئی سی، مینوں کی پتہ، مینوں تاں گھنٹہ ہو گیا۔ تینوں نہیں پتہ کیہو جیہے حالات نے، تینوں کلی نوں بھیج دتا ہے۔ میں کہیا اوتھے گل کرانی سی، گل کرا کے تے ہن میں واپس بھیج دتا ہے۔ اوہ آ گئی۔ توں نال لے کے کیوں نہیں آئی؟ تے میں اوہنوں بھیج دتا سی، مینوں کی پتا اوہ کتھے رہ گئی۔ اے بھابی، توں جھوٹھ کیوں بولدے پئے؟ گھنٹہ ہو گیا تہانوں لے کے گئے نوں، پتا نہیں کدھر کر کے آئے، دسو۔ او میں کدھر لے کے جانا سی؟ کتے مار مور تے نہیں چھڈیا جے؟ تہاڈے نال گئی، تہانوں پتا، ہن سانوں کی پتا؟ میں اوہنوں گھنٹہ ہو گیا بھیج دتا، اگے مینوں نہیں پتا کدھر گئی اے۔ تے اوہنوں لبھ کے لیا۔ جانا سی؟ تہاڈے نال گئی، تسی غائب کیتا، کدھر اے؟ دسو، جلدی کرو۔ میں کتھے غائب کرنا اے؟ ہاں بھابی، دس کتھے ای او؟ او مینوں کی پتا، میں گھنٹہ ہو گیا بھیج دتی۔ تہاڈی کڑی نا جویریہ اتھے مری پئی نیں۔ اے ویکھ لو، آہ نواں چن چڑھ گیا۔ گھرباٹا بھائی، تہاڈی کڑی مری پئی نیں۔ او مینوں جویریہ مری پئی نیں۔ بیڑا غرق کر چھڈیا ساڈا۔ میں کچھ وی نہیں کیتا۔ اے کی کیتا ای؟ میری بیٹی نوں مار چھڈیا ہیگا۔ میں اوہنوں کیہڑے تیرے عاشق نیں، مینوں وکھا۔ میرا تاں کوئی عاشق نہیں۔ جنہاں دے نال رل کے توں اوہنوں مروا چھڈیا اے۔ میں اوہنوں کوئی نہیں مروایا۔ ایسے ای مروایا، نال لے گئی، ایسے کن۔ مینوں ساریاں تیریاں رپورٹاں مل گئیاں سن۔ او کیہڑیاں رپورٹاں تینوں مل گئیاں؟ ایس عورت نے مار چھڈیا۔ ایس عورت نے مار کی ہویا سیما باجی؟ اوئے۔ آہ بھائی ویکھ، ایس عورت نے کی کیتا اے عاشقاں دے پچھے۔ توں میری بیٹی نوں مار چھڈیا اے۔ میں تینوں چھڈنا نہیں ہن۔ تینوں چھڈنا نہیں ہیگا ہن، بس۔ بھائی جان، میں نہیں ایہنوں چھڈنا۔ اوہ تے مر گئی تے ایہنوں کیوں ماردے پئے؟ ایہدی جان کیوں ہٹ جا، پچھے ہٹ جا، پچھے ہٹ جا۔ بھائی، پچھے ہٹ جا۔ طلاق دے دیو۔ نہیں طلاق دے، میں ایہدا قصہ کہانی ختم کر دینی ہن، بس۔ ختم ہو گئی نا کہانی ایہدی۔ بس ہن نہیں ایہہ اٹھے گی، نہ کسے دا گھر برباد کرے گی۔ میری دھی دا بیڑا غرق کرتا ایہنے۔ غلط کیتا، ایہہ کم نہیں سی کرنا۔ تہانوں کہیا سی طلاق دے دیو، تسی اوہنوں جانوں ہی مار دتا، ہن تہانوں پولیس پھڑ کے لے گئی، ہیں؟ تے کی بنے گا میرا؟ میں کی کردا؟ میری بیٹی دی سامنے لاش پئی اے، میں ایہنوں کی کرنا؟ میں ایہنوں وڈھنا نہیں تے ہور کی کرنا سی؟ تے ہن تسی انج کرو، پولیس تہانوں پھڑ کے لے، تسی نس جاؤ۔ چل کوئی گل نہیں، پولیس نال وی نبڑ لاں گے۔